حضرت موسیٰ کلیم علیہ السلام طبیعت دے مزاج دے دڑا سخت سن. اللہ رب العزت نے فرمایا کہ کوہ طور تے ملاقات ہوئے گی. کوہ طور وال چلے تے ماں نے آکھیا پتر تو 40 دن واسطے کوہ طور تے جا رہے ہیں تے میرا تیرے بغیر جو گزارا نہیں. وہ ماں جن نے حضرت موسیٰ کلیم علیہ السلام نو اتنے اوکھے وقتاں چ جنم دیتا کہ جدو فرعون بیٹیاں نو چھوڑ دیندے تے بچیاں نو ذبح کر دیندے، کیونکہ نجومیاں نے آکھا کہ ایک تیری سلطنت دے اندر بچہ پیدا ہوئے گا جڑا تیری بادشاہت نو ختم کرے گا. انہیں آکھا کہ یذبحون ابناءکم ویستحیون نساءکم، پتران نو ذبح کر دیو تے بچیاں نو زندہ رکھو. عرب دے لوگ بچیاں ذبح کر دے سن تے پتر زندہ رکھ دے سن. فرعون پتران نو ماردا سی تے بیٹیاں زندہ رکھ دا سی. اللہ نے موسیٰ کلیم علیہ السلام نو پیدا کرنا سی. رب نے فرمایا جے اس موسیٰ نو میں تیرے ویڑے نہ پالنا تے میں نو رب کون آکھے. جیڑے موسیٰ نو مارنا سی رب نے اسے فرعون دے ویڑے اسے موسیٰ نو پالیا. ماں نے جنو جنم دیتا نا تے اللہ نے فرمایا اس موسیٰ نو پانی چ روڑ دے، دریا نیل دے حوالے کر دے. ماں نو خیال آیا کہ میں اپنے چھوٹے جے بچے نو پگوڑے چ رکھ کے تے دریا دے حوالے کراں. اللہ دا حکم سی کر دیتا. فرمایا وَأَلْقَيْتُ عَلَيْكَ مَحَبَّةً مِّنِّي وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي. فرمایا موسیٰ دی ماں پریشان نہ ہومی وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي. موسیٰ روے گا فرعون دے گھر پر، روے گا میری آنکھ دے سامنے، روے گا فرعون دے گھر، روے گا میری آنکھ دے سامنے. وَلِتُصْنَعَ عَلَىٰ عَيْنِي، جملے تے غور کریو، میری آنکھ دے سامنے روے گا. پر جدو کملی والے نو کافراں پتھر مارے نا تے کملی والے رو کے آسمان والے ویکھیا تے اللہ فرمایا وَاصْبِرْ لِنَفْسِكَ فَإِنَّكَ بِأَعْيُنِنَا. فرمایا سونیا صبر کر تو میریاں اکھیاں چ پیا وسنا ہے. موسیٰ نو آیا آکھیا اکھ، یار نو فرمایا اکھیاں، اونوں فرمایا سامنے، یار نو آکھیا وچ وسنا ہے. اتھے آکھیا موسیٰ تو میری آنکھ دے سامنے، یار نو فرمایا فَإِنَّكَ بِأَعْيُنِنَا، تو میری اکھیاں چ وسنا ہے. دسو کنہ کو سونا ہوئے گا وہ جڑا رب دی آنکھیاں چ وسدا ہوئے گا. تو موسیٰ علیہ السلام نو ماں نے پنگوڑے چ رکھیا تے دریا دے حوالے کر دیتا. ہے کسے ماں دا حوصلہ، پر اس ماں دا پیار ویکھ تے اس ماں دا حوصلہ ویکھ. ایڈے مشکل حالات چ پتر نو پیدا کیتا، جنم دیتا تے لہراں دے حوالے کیتا، پر پھر بھی ماں سی نا. موسیٰ دی بہن نو بلایا باجی نو تے آکھیا کلثوم، ماں دا بہن دا نام کلثوم بعد روایات چ. آکھیا انج کریں کہ پنگوڑا جدو رڑدا ہوئے گا نا تے دریا دے کنارے کنارے نال ٹردی جاویں. بہن دا پیار ویکھو کہ جدو پنگوڑا رڑیا نا تے بہن نے پنگوڑا روڑ کے تے دریا دے کنارے کنارے جا کے نا تے پنگوڑے دے نال ٹردی رہی. جدو دریا دیاں لہراں وچ پنگوڑا ڈولا کھاندا ہے تے بہن دا دل بھی ڈول جاندا ہے. پر بہن ادو روندی آ گئی تے کہنے لگی اماں اونج بچ گیا پر اونج نہیں بچنا. آکھیا کیوں؟ آکھیا جڑے فرعون کو بچانا سی او دے محل جی پنگوڑا ٹر گیا ہے. ادھر فرعون دی بیوی حضرت آسیہ اپنے پاؤں پانی چ لٹکا کے بیٹھی، کیونکہ فرعون دا محل اس طرح سی کہ ادھر بھی محل تے ادھر بھی محل، درمیان چوں دریا گزردا سی. انہیں محل ہی اپنا اس طرح دا بنوایا. بیوی پاؤں لٹکا کے نا تے پانی چ بیٹھی تے ویکھیا پگوڑا رڑدا ہوئے. ادھر آسیہ دی اولاد کوئی نہیں، فرعون دا پتر کوئی نہیں. پگوڑا کھولیا تے وچ ایڈا سونا نبی سونا ہوندا ہے، جڑا کوجا ہوئے وہ نبی نہیں ہوندا، تے جدی اکھ ہی نہ ہوئے او کانا نبی کیویں ہو سکدا ہے. نبی سونا ہوندا جدے چ عیب ہوئے وہ نبی نہیں ہوندا، تے نبی چ عیب نہیں ہوندا. آسیہ نے جدو ایڈا سونا ویکھیا تے آکھیا انہوں میں پتر بنا کے پالنا ہے. اس سے فرعون دے بیڑے رب نے موسیٰ نو پالیا. ایڈی لاڈا نال پالن والی ماں کے جدو دودھ پلان دی باری آئی تے فرعون نے ساریاں دائیاں جمع کی تھیاں. موسیٰ کسے دا دودھ نہیں پیندے. ہن فرعون فکر لگی کی کراں،
ماں نے آکھیا جا ویخ کے آ بلا باجی نو کہ آکھیا ویخ کے آ فرعون نے میرے پتر نہ کی سلوک کیتا ہے. بہن ویکھن آئی تے ویکھیا فرعون پریشان ہے کسے دائی دا پتر دودھ نہیں پیندا. حضرت موسیٰ دی بہن کہن لگی جے آکھو تے ایک دائی میں بلاواں او دا دودھ پیوے گا. انہیں آکھیا بلاؤ. اے ماں نو لے گئی. ماں نے دودھ پلایا تے موسیٰ پی لیا. ہن فرعون نے اسے ماں دی ڈیوٹی لگائی موسیٰ نو دودھ پلاون دی. اللہ نے فرماتے نو آکھیا سی نہ کہ میری آنکھ دے سامنے پلے گا. اسے ماں نے پالیا پر پالیا فرعون دے بیٹے. اے رب دی قدرت سی. ہن موسیٰ جدو جوان ہوئے نا تے ذرا سخت طبیعت دے سن. اتنی سخت طبیعت سی کہ ایک دن حضرت موسیٰ دے ایک امتی بن اسرائیلی انہاں دا تے قبطی قبیلے دا آپو چ بڑا ویر چلدا سی اسرائیلیاں دا تے قبطیاں دا. حضرت موسیٰ دا ایک اسرائیلی امتی تے ایک قبطی لڑدے نے. حضرت موسیٰ نے ویکھیا کہ قبطی نے اسرائیلی نو مکہ مار دیتا. اللہ دے نبی نو غصہ آیا تے جا کے قبطی نو مکہ مارے مر گیا. ایکو مکے نالی بندہ مار دیتا. ہن نبی دا مکہ سی ایڈے جلال والا نبی کہ جدوں اسرائیل بھی روح قبض کرنا آئے نا تے آ گیا کہ نبی اللہ موت دا ویلا آ گیا تے چلیے. حضرت موسیٰ نے تھپڑ ماریا تے اسرائیل دی آنکھ کٹ دیتی. اسرائیل پلٹ کے رب کول گئے تے یا اللہ کدے کول بھیجے جدا مرن نو جی نہیں کردا. اللہ فرما کی آکھیا سی. آکھیا میں تے انہاں ہی آکھیا کہ موت دا ویلا آ گیا تے چلیے. اللہ نے دوبارہ آنکھ دیتی تے دے کے فرما جدوں میرے نبیاں کول جاویں تے انج نہ آکھیا کریں یا اللہ کیویں آکھاں. فرمایا ہاتھ جوڑ کے پوچھا کر جے ارادہ ہوئے تے چلیے. اسی زبان اللہ گھر جا کے بولے ہو. انجھے ایتے صوفیاء نے ایک بڑی محبت دا نکتہ لکھیا ہے. صوفیاء فرماندے نے اسرائیل نے موسیٰ نو آکھیا سی حضور موت دا ویلا آیا میں لین آیا چلیے. تے حضرت موسیٰ نے تھپڑ مار دیتا. غصہ موسیٰ نو اپنا نہیں سی. فرمایا مینوں تے کہہ لیا ہی میرے بعد کملی والا ہونا کدھرے سونے نو بھی انجنا کہہ دے میں تینوں محمد آدم سکھا جاواں میرے بعد کملی والا بھی ہونا ہے کدھرے سونے دی بھی ادبی نہ کر لویں. اس واسطے موسیٰ نے نبوت دا ادب سکھایا. ایڈے غصے والے سن حضرت موسیٰ کلیم ایڈے جلال والے کہ اسرائیل دی اکھ کٹ دیتی. قبطی نو مکہ مار کے مار دیتا. کسے دی جرت نہیں رب دے نبی دے موسیٰ کلیم دے نہ گل کرے. قرآن رب فرما رہے اللہ نے فرمایا موسیٰ ایڈے جلال والا نبی رب تعالیٰ نے انہوں دا قرآن چا تعارف کی کرایا. فرمایا وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا. فرمایا او نبی جڑا رب دے کل بڑی وجاہت والا جنہوں رب آکے وجاہت والا ایسا وجیہ نبی. تو آڈے جو کسے بندے نو اے ہون ایتھے بیٹھے ہیں پاکستان دے وزیر اعظم دا فون آجے او دی اڈی زمین تے نہیں لگنی تے جنہوں رب روز کال کرے. وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا. بھائی جدی رب نہ ڈائریکٹ گل بات ہوئے کیا اس نبی دی عظمت ہوئے گی. پر جدو کوہ تور تے تورات لین گئے نا تے اللہ نے فرمایا 40 دن اعتکاف کرو کوہ تور تے واپسی تے تورات لین دے آیا جے. گھروں ٹورن لگے تے امی نے فرمایا پتر تیرے باجو 40 دن ماں کولو تے نہیں رہا جانا. ماں کولو 40 دن تیرے باج نہیں رہا جانا. اے منوں پتہ میں تینوں کیویں پالے ہے. موسیٰ مڑ کے نا اے انج کر کے تے کہنے لگے امی ملنا ہوئے تے کوہ تور تے ہی آ جایا جے. ملنا ہوئے تے کوہ تور پہاڑ تے ہی آ جائیو. جدو موسیٰ گئے نا کوہ تور تے رب نو آکھیا رب ارنی جلوہ وکھا. اللہ فرمایا لن ترانی تو نہیں ویکھ سکدا. یا اللہ کون ویکھ سکدے. اللہ فرمایا پہاڑ وال ویکھ اسی پہاڑ تے تجلی رکھنے تو پہاڑ وال ویکھ تو نہیں ویکھ سکدا. پہاڑ تے تجلی رکھنے ہاں. فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صائقا. اللہ نے تجلی پہاڑ نو وکھائی موسیٰ نو نہیں وکھائی. موسیٰ نے پہاڑ نو ویکھے آئے تے آپ زمین تے تشریف لے آئے بے ہوش ہو گئے تے پہاڑ سڑ گیا. کیوں؟ اللہ نے فرمایا موسیٰ گھروں نکل دیا مانو آکھیا صحیح ملنا ہوئے تے پہاڑ تے آ جائیں. فرمایا ہن تم بھی منو ویکھنا تے تم بھی پہاڑ والی ویکھ کیونکہ مانو آکھے کہ پہاڑ تے آ جائیں. ہن میری تیری ملاقات بھی پہاڑ تے ہوئے گی. تو
گرامی قدر حضرات، ماں اتنی کائنات دی عظیم ہستی ہے کہ رب دا ایڈا جلال والا ایڈا وجیح نبی ماں نو بس اینا کہہ بیٹھا ملنا ہوئے تے پہاڑ تے آ جائیں۔ اللہ نے فرمایا موسیٰ ہن تو بھی سانو ملنا ہے تے پہاڑ تے آویں، اتھا ہی ملیں گے، ہن دیدار پہاڑ ہی کرے گا، تو پہاڑ ہی ویکھیں گا۔ اور تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ۔ میں تو انہوں ماں دی عظمت سنا رہے ہیں، کائنات دے اندر کیسی عظیم ہستی ہے ماں۔ میری ملت دے نوجوانوں، انہاں نوجوانوں نے اپنی ماں دی بڑی خدمت کی تھی، سارا پنڈ گواہے۔ انہاں دی بیماری دے دن رات انہاں ہاسپیٹل لے کے روزانہ انہاں دا علاج کرایا، پر چلو چلی دا ملت سارے جانا ہی جانا ہے، پر ماں دا بھی چھوڑا۔ اللہ اکبر۔ کملی والے دی 6 سال دی عمر ہے جدو ماں گئی، ساری زندگی کملی والے ماں دے بغیر گزاری۔ کوئی میرے تیرے نبی کو لو پوچھے ماں کی ہوندی ہے؟ جدو اماں حلیمہ پال کے دے گی نا تے نبی پاک ایک دن بارو کھیل کے آئے تے ماں نظری نہ آئی۔ تُسا اپنے بیڑے چ کدے غور کیتا ہوئے، چھوٹا بچہ ہوئے بارو کھیل کے آوے، بیڑے چ دادی بیٹھی ہوئے، دادا بیٹھا ہوئے، پھپھو بیٹھی ہوئے، چاچو بیٹھے ہوئے، سارے بیٹھے ہوئے، ماں نظری نہ آوے تے بچہ بے چین ہو جاندہ۔ ماں جو ہی ویڑے چاہندہ نا تے پہلی آواز پتہ کی دیندہ ماما، ہے نا؟ سارے بیٹھے نے، ماں نظری نہیں آئی۔ بچہ ویڑے چاہوے تے پہلی آواز یہ دیندہ امی ماما۔ میرے نبی بھی ویڑے چاہے تے سارے بیٹھے، ماں نظری نہ آئی۔ کملی والے کدے ایک کمرے چ کدے دوسرے کدے تیسرے چ گئے، جدو ماں نظر نہ آئی تے حضور ویڑے چ کھلو کے تے اپنی نبوت والی معصومیت نال آسمان وال ویکھیا، اکھاں چ نکے نکے اتھرو تے رو کے آکھیا باپ تے میرا ٹر گیا تے میری امی کتے۔ اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ نکرے چ بیٹھ کے اندھیرے چ رو رہی ہے۔ نوجوانوں کملی والے کمرے چ گئے تے ماں گھوڑے تے سر رکھ کے نا تے اندھیرے چ رو رہی، جا کے حضور نے 6 سال دی عمر تے ماں دے گلے باواں پائیاں، متھا چوم کے نا ماں دا تے فرمان لگے میں تے دنیا دیاں روندیاں ماں چوپ کرانا ہے، تو میری ماں ہو کے کیوں رو رہے؟ اماں کیوں رو رہی ہیں؟ روندے بندے نو آکھی نا چل چپ کر یار، وہ ہو روندہ ہے کیونکہ انہوں پتہ ہوندہ انہوں نے منہ چپ کرا لینا ہے۔ میرے آقا نے جدو فرمایا نا امی نہ رو، ماں چیخا مار کے رو پئی۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم معصومیت نہ کہہ لگے امی میں کچھ آکھے کچھ دادا جی نے آکھے کیوں رو رہی ہو؟ آکھیا بے سونے میں نے کسے کچھ نہیں آکھیا، امی کیوں رو رہی ہو؟ نوجوانوں ماں نے سینے لا گیا کہ بے کملی والی آؤ، میں نو تیرے بچھڑے باپ عبداللہ دی یاد آئی ہے، آج میں نو عبداللہ دیا یاد آیا ٹر گئے نے اے دلدار دلا دے وطنوں چکے بہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ دیتی جدی آرا۔ فرمایا بے سونے آج تیرے بچھڑے باپ عبداللہ دی یاد آئی ہے، آج میرا دل کردہ میں مدینے عبداللہ دی تینوں قبر تے لے جاواں، قبر تے کھڑیاں کر کے آکھاں وے عبداللہ مینوں کلیاں چھڑ کے آ گیا سے، وے خلا نے مینوں کلیاں نہیں رہن دیتا، میں تیرے گلشن کیڈا سونا پھل محمد لے کے آئیاں۔ نبی کریم اپنے ماں دی گودی چ نکلے، آ کے دادا دان دی گودی چ بہ گئے، تھوڑی دیر دادے دی داڑھی نل کھیل کے فرمایا دادا جی میں کدے کچھ منگیا تے نہیں، دادے نے سینے لا لیا، آگیا سونیا کدے مانگتے صحیح، ساری دنیا تیری زلف دے کنڈل توار دے ماں، آگیا دادا جی میری امی بڑی اداس ہے، اجازت ہوئے میں امی ننان کیوں ہو آماں۔ اس ویلے دادا جان نے قافلہ تیار کیتا، اج سیدہ آمینہ 6 سال دے بعد پہلی
بار مدینے اپنے پیکے جا رہی ہیں، اپنے شوہر دی قبر تے بھی جا رہی ہیں۔ نبی کریم دا بچپنے نوجوان ایک حبشہ عورت جدا نام حضرت بی بی ام ایمن ہے، نبی کریم دے دادا جنہوں نے خدمت لی نال بھیجے آؤ، قافلہ ٹریا مکہ تو مدینے آ گیا۔ نبی کریم 1.5 مہینہ اپنی امی دے نال بچپن چ مدینے رہے، اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی۔ 6 مہینے دے بعد نوجوانوں 1.5 مہینے دے بعد قافلہ مدینے تو مکے ول جا رہا، درمیان چ پہنچے ایک پہاڑی آئی جدا نام کم ابوائے، اس پہاڑی تے آ کے اچانک سیدہ آمینہ نو بڑا شدید بخار آ گیا، غشید دورے آ رہے، میرے نبی دی گودی چماؤں دا سرے، مدینہ بھی دور ہے داد کا بھی دور ہے، نوجوانوں کملی والے دے اتھروں ماؤں دے چہرے تے ڈگ دینے، میرے آقا رو کے فرماند نے اماں اکھاں کھول تیرا محمد پیا روندا آئی۔ نوجوانوں اچانک سیدہ آمینہ اکھیاں کھولیاں، ادھر موت دے فرشتے بھی آ گئے، سیدہ آمینہ دایا آخری ویلا آیا، اوہ ماں دایا آخری ویلا آ جائے، ماما کدے نہیں اکھیا میرے بڑے پتر دا خیال رکھے آج، ماما کدے نہیں اکھیا میرے بچکار لے دا خیال رکھے آج، ماما جاندیاں کہندیاں میرے نکے دا خیال رکھے آج، میرے نبی دی ماں دایا آخری ویلا آیا، فرمایا نہیں میں امن میں ٹر چلی نہیں میرے محمد خیال رکھنا ہی، ایدہ باں بھی کوئی نہیں اج ماں بھی چلی ہے، میرا پتر رو بے نا جنہ دیاں ماما ٹر جاندیاں نے، او بچے نکران جو بے کھروں دے نے، تیاں دیوارہ نہ لگ کھروں دیاں نے، فرمایا امن میرا محمد روے گا، میری قبر چرو تڑپ جائے گی، امن میرے محمد نو رونا دے میں، امن سینے لا لیا، نبی دی مانو یا آخری ہچکی آئی، آسمان بل بے کے عربی دے شیر پڑھ دیاں نے، فرما دیاں لوگوں ہر نمی چیز نے پرانے آئے ہو جانا ہے، جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے، سارے نے فنا ہو جانا ہے، میں آمینہ مر کے بھی زندہ ہی رہ جانا ہے، امن کہن لگی آمینہ تو کی میں زندہ رہے گی، کملی والا پھڑ کے سینے لا لے آؤ، فرما دیا نے میں کملی والے نو جنم دے کے چلیاں، جدوں تک دا ملاد ہوندہ روے گا، میں آمینہ جوندی روان اکھیا میں پتر ہی ہو جام چلیاں۔ اکھیا بولے تو تہرا میں ایڈا پاک پتر جنم دے کے چلیاں، جدو ممبرہ تے لوگ بے کے محمد دا ملاد پڑھن گے تے ماں تے آمینہ نو ہی آکھن گے، فرما دیا میرا ذکر زندہ ہی رہے گا، نوجوانوں ماں دا وصال ہویا، حضرت میں ایمن فرما دیا نے اس ویلے میں ویکھیا سونا نکی جی عمر 6 سال دی، تے پتھر اٹھا کے میرے نبی نے اس پہاڑی تے ماں دی قبر بنائی، میں امن کہندی جدو میں کملی والے نو اونٹنی تے بٹھا کے مکے وال ٹوری تے کلیجہ پھٹ چلیا، جدو کملی والا اونٹنی تے بہ کے مڑ ماں دی قبر والے ویکھے۔ تھوڑے دن پہلے عید گزری ہے، راپور والے تو ساں ویکھیا ہوئے گا عید والے دن سارا پنڈ نوے کپڑے پا کے عید دیا خوشیاں پہ مناندہ سی، پر قبرستان جدو میں عید پڑھ کے گیا تے میں ویکھیا ہوتے کوئی ماں دی قبر تے بہ کے روندہ سی، کوئی باپ دی قبر تے بہ کے پیا روندہ سی، جڑے عید والے دن قبرستان چو روندے نے نا، انہاں نو پوچھ ماں کی ہوندی، پوچھ انہاں کو باپ کی ہوندہ، عیدہ بھی عیدہ نہیں لگ دیاں، سکھ آ جانی یاد ماں پہ ہوندے نے، دکھ آ جانی یاد ماں پہ ہوندے نے۔ میری ملت نوجوانوں پھر میرے آقا نو ساری زندگی ماں دیاں یاداں نے ستایا۔ امام بحقی رحمت اللہ علیہ نے شعب الایمان چا حدیث پاک لکھی، ایک دن نبی کریم عشاء دی نماز پڑھائی تے صحابہ با رخ انور کیتا تے آنسواں دی لڑی، صحابہ بیخ کے رون لگ پہ، عرض کیتی سونیا کیوں رون دیو، کسے تکلیف دیتی، سانو 200 پتر بار دینے، میرے آقا فرمائے صحابہ میں نو کوئی دکھ نہیں،
آخیا پھر روندے کیوں ہو؟ فرمایا مینوں میری امی دی یاد پئی ہوندی ہے۔ فرمایا ماں یاد آئی۔ فرمایا میرے کو پوچھو میں محمد دا کی دل کر دے؟ آخیا سونے کی دل کر دے؟ فرمایا میرا جی پیا کر دے میں اتھے عشاء دی نماز پڑھ دا ہوں تے او میرے حجرے چ میری ماں آمینہ بیٹھی ہوئے، میں نماز پڑھ دیں سورہ فاتحہ پڑھ لواں تے اچانک امی دی آواز آوے محمد گل سن جا۔ فرمایا اج میرا دل کردا کدے میری ماں بلاوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں۔ اج نہ پتراں دا دل کردا ہونا کہ ماں کدے آواز آوے نا ماں دی آواز آوے۔ اج مائیاں وڈیریاں میرے کو لا کے کہہ دیا آسی صاحب تویز لکھ دیو کوئی وظیفہ دیو میرا پتر مینوں بلاندا نہیں۔ ماما کہہ دیا آسی صاحب میرا پتر باہر گیا مینوں فون نہیں کردا، وہ تیری ماں بلاوے تو بولدا نہیں، پر جس نبی دا تو کلمہ پڑھیا اس نبی فرمایا کہ میری ماں بلاوے نا، فرمایا میرا دل کردہ میں نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں، میں ماں دی گل سن کے آؤں۔ آئی ماں دی قدر۔ میری ملت دے نوجوانوں سید عالم صلی اللہ علیہ وسلم نے اور رب دی جنت سات آسمان تو اتو لیا کہ تیری ماں دے قدمہ تلے رکھ دیتی۔ ایتھے 10 مرلے دا پلاٹ ہوئے نا جڑے بندے کو وہ بندہ بڑا امیر ہوندہ ہے، جدی ایتھے کوٹھی ہوئے نا وہ بندہ بڑا امیر ہے۔ تیری تے میری ماں کنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، اے زمین تے آسمان تے اے دے معافی ہاں جو کچھ ہے اس سارا کٹھا کر لیے نا تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں، تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے، ساری جنت اتنی امیر ہے تیری میری ماں۔ میری ملت دے نوجوانوں ممبر رسول تے بہ کے دعویٰ کر رہے ہیں سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر، میرا ممبر تے بیٹھے ہیں دعویٰ جات اس دن زمانے چے تیری کانڈ کوئی نہ لا سکے گا، جے تو چاہنا تیری کانڈ نہ لگے۔ سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھاں دا بوسہ لے لیا کر، جا زمانے چے تیری کانڈ کوئی نہ لا سکے گا۔ ماں کائنات دی ایسی ہستی ہے، کائنات دے اندر کوئی ولی نہیں بن سکتا جب تک ماں دی دعا لے کے نہ نکلے۔ ماں دیاں دعاواں ضروری نے۔ جاؤ غوث پاک دی سیرت پڑھ کے ویکھ لو، غوث پاک نال وڈا ولی تے کوئی نہیں نا، پر غوث پاک نو بھی جدو پوچھیا گیا تسی غوث پاک کیویں بنے ہو تے بابے نے اے نہیں آکھیا میں 40 سال عشاء دے وضو نہ فجر دی نماز پڑھی ہے، اے بھی نہیں فرمایا کہ میں 15 سال ایک پیر تے کھلو کے ایک رات پورا قرآن پڑھے ہے۔ جدو پوچھیا گیا نا غوث پاک کیویں بنے ہو تے فرمایا بچپن چ امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا تے رب نے مینوں ماں دے اس حکم دے صدقے غوث پاک بنایا ہے، او جڑا ماں دے حکم تے عمل کیتا سی۔ یعنی عظمت جدو ملدی ہے ماں دی دعا نال ملدی ہے۔ کائنات دے اندر پاویں اس امت دا ولی ہوئے تے پاویں پچھلی امتاں دا ولی ہوئے، پچھے ماں دیاں دعاواں نے۔ میں ہمیشہ عرض کرنا انہیں ولی نے زمانے چ پر نعرہ ایکو بابے دا ہی لگتا ہے، اور نعرہ کیے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ بھائی انہیں ولی نے تے نعرے فرید دی کیوں لگ دیں؟ جاؤ جا کے بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا مقام کتھوں لینی تے بابا دی قبر چو آج بھی آواز ہونی ہے پلا ہوئے میری ماں دا، بھلا ہوئے میری ماں دا۔ او ماں جنہیں بچپن چاکھیا فریدہ نماز پڑھیا کر، آکھیا امی نماز پڑھیے کی مل دے؟ امی نے پتا سی انہوں شکر پسندے مٹھا پسندے، امی نے فرمایا پتر نماز پڑھیے رب شکر دیں دے۔ اذان دی آواز آئی تھی، آکھیا امی نماز پڑھیے؟ امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاواں، ایڈی سیانی ماں انہیں مسلح بچھایا تے نال شکر دی پوڑی بنا کے نیچے رکھ دیتی۔ بابے نماز پڑھی نہ تے سلام پھیرے تے آکھیا امی شکر تے ملی نہیں۔ امی نے فرمایا پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے۔ مسلح اٹھایا شکر نکلی کھادی لطف آیا، اگلی اذان ہوئی تے پھر آکھیا امی نماز پڑھیے؟ امی نے فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں۔ امی نے پھر پوڑی بنا کے نیچے رکھی، کھادی لطف آیا۔ اس ماں تو صدقے نہ جائیے،
وہ جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو فرید پکے نمازی ہو گئے نا پکے. ساڑھے کے بابا جی ہوندے سن میں نو کہندے ہوندے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن. ہن مسجداں پکیاں ہو گئیاں نمازی کچے ہو گئے. جس دن رمضان شریف دا پہلا دن سی پہلیاں تراویاں تے او جتیاں تک نمازی سن. تے عید والے دن زور ویلے کتھے سن سارے قاری صاحب کل ہی سن. وہ کتھے گئے سارے پتہ لگا کچے سن. فصلی نمازی سن اصلی نہیں سن. پر فرید جدو اصلی تے پکے ہو گئے. ایک دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مصلی بچھا کے نیت کرن لگے. امی نے بے کے فرمایا وے فرید وضو تے کر لائے. آکھے امی وضو تے بارو کر کے آیا. اینا کہہ کے نماز دی نیت کر لئی. نوجوان ادھر فرید نے نماز دی نیت کی تھی ادھر امی نے بھی مصلی بچھا لے آؤ. سجدے چرد کی تھی آلہ جو ماں دی عزت رہ جائے. اج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا. عرض کی تھی آلہ ماں دا راز رکھنائی. عرض کی تھی آلہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے. عرض کی تھی آلہ میری لاج رکھنی آئے. اج میرے فرید لی شکر دا انتظام کر دے. ادھر ماں سجدے چ رو رہی ادھر فرید نے سلام پھیر کے مصلی چکے آئے. نیچے شکر دا دریا پہ چل دائے. کہنے لگے اماں جی آکی ہے. اماں نو خیال آئے اور شکر کوئی نہیں. آکے بیکھیا شکر دا دریا پہ چل دائے. عرض کی تھی اماں جی آکی ہے. اماں نے متھا چم کے سینے لایا. فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جی او نہ رکھی ہے. آج سائیاں آپ رکھیے. پتہ لگیا فرید بھی ہے میں نہیں بندہ پیچھے دعاواں ماں دیاں ہی ہوندیاں نے. تے جے سارے ولی ماں دی دعا نالی بڑے نے تے میں تے تو کی میں کسے منزل تے پہنچ سکنے ہاں. جے چاہنا ہے کہ منزل تے پہنچ جائیں سویرے گھروں نکلے تے ماں دے قدمہ دا بوسہ لے کے تے ابو دے ہاتھ چوم کے دعا لے کے نکل جایا کر. ویکھی فرشتے آپ تیری مدد نو آ جان گے. تینوں پتہ بھی نہیں چلنا. ڈاک بھی ہوئے ماں نہیں باندھی. ماں کہندی ہے لوگ دے دشمن نے لوگ ہی دے دشمن نے. ماں نہیں باندھی کہ میرا پتر بیڑا ہے. ماما دے دل نرم گلابوں کدے نسین جدائی. پتران دے لکھ عیب چھپاون تے کدے نہ کرن برائی. گلاب نالو نرم دل رب نے ماں دا بنائے. گرامی قدر حضرات انہاں پاک باز ماما دا صدقہ اللہ انہاں دی امی دے درجات دی بلندی فرمائے. جنہاں دی زندہ تے حیاتن اللہ ساڑیا ماما نو عمر خضری عطا فرمائے. سائے سلامت رہن. اللہ ماں تے باپ دعا دے سائے سلامت رکھے. جنہاں دیاں ٹر گئیاں اللہ انہاں دیاں قبرہ منور کر کے فرما کے آخر دی منازل نو آسان فرمائے. آمین.